حضور سنگھ عاشقو جیڑے ویلے حضرت حسان منبر تے آوے ہا مدنی سنگھ امداد جو سناوے ہا آدھا بیڈا کریمہ و احسن من کا لم ترا قط عینی کریمہ تے جی ہاں سونا رب میں دی آنکھ کو دکھایا کہنی والخیال پہ وہ حضرت حسانہ تیری عمر تاکل 120 سالے 60 سال گزری کفر وچ 60 سال گزری اسلام وچ وقتیں جو نہیں نٹھا پتہ کوئی سونا جایا ہووے اے جا سونا دنیا تے آیا ہووے آدھے و اجمل من کا لم تلد النساء آدھے محبوبہ تے جی ہاں سونا رب میں کو دکھایا کہنی دکھاوے کیوے ہاں کہیں اماں دے پیٹ جو یہی کہنی سبحان اللہ یارو سچا کہ حضرت حسان یا کہنا اپنا تا ایمان ہے نا سبحان اللہ زور دا پچھا حضور سنگھ عاشقو پر کوئی اعتراض کر سکسے میاں اے تا اے نبی سنگھ زمانے وچ تے حضرت آدم سنگھ کنولا ہونتانی جتنی نبی آئے انسان آئے پتہ کوئی سونا آیا ہوئے فرمائنے چلو میری گال نبی منے دے تا جبریل کنو کیا پوچھو وہ جبریل تا پہلے جائے چلو میں بعد چاہیاں حضور علیہ السلام دے عاشقو حضرت جبریل علیہ السلام حضور سینی بارگاہ بیٹھے تے حکموں کے حضور سے فرمائے کہ